الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ بھئی یہ ایکو بند کر دے، سادہ بالکل چلانا ہے۔ میں نہیں ایکو پسند کرتا، نہ ڈبلنگ نہ ایکو، نہ ڈبلنگ نہ ایکو، بالکل سادہ۔ الحمدللہ حمدا کثیرا طیبا مبارکا فی غیر مکفی ولا مودع ولا مستغنى عنہ ربنا۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انکا انت العلیم الحکیم۔ رب اشرح لی صدری ویسر لی عمری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفسہ بسم اللہ الرحمن الرحیم۔ وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ۔ صدق اللہ العظیم۔ یہ دیا شوکر بند کر دے، بس سادہ چلانا ہے، ایویں ہوگا میں تقریر نہیں کر سکا۔ سامعین محترم، تسا احباب نے میرے تو قبل فضیلت الشیخ جماعت عظیم عالم دین حضرت قاری صہیب احمد میر محمدی حافظہ اللہ دے کولوں بڑا علمی اور بڑا ہی جامع خطاب سنے۔ اللہ تعالیٰ انہاں دا بیان کرنا اور انہاں تو پہلے مولانا ناصر مدنی صاحب دا بیان کرنا اللہ قبول فرمائے۔ میرے ذمے ہجرت رسول دے حوالے نہ صلی اللہ علیہ وسلم دے حوالے نہ مضمون لگایا گیا ہے۔ میں اس مضمون نو مد نظر رکھ دیا ہویا قرآن پاک دی جس آیت مقدسہ نو پڑھے ہے۔ نبی علیہ السلام دے اوائل ایام نے مشرکین مکہ نے ویکھیا پیغمبر دا دین جڑا ہے وہ پھیلدا جا رہا ہے، لوگ اسلام دے اندر داخل ہو رہے ہیں۔ پیغمبر علیہ السلام دی رسالت نو اور اللہ دی توحید نو قبول کر رہے ہیں۔ مشرکین مکہ نو یہ گل چنگی نہ لگی، آپ نو اخلاق دا بھی آلہ کیا جاندہ ہے، رحمت للعالمین بھی کیا جاندہ ہے۔ کی گل ہے بزرگو، میں ایکو کیا بند کرو یا ڈبلنگ کیا بند کرو، یہ نہیں کیا کہ سپیکر کوئی یہ تے ٹیپا نہ بنے ہیں۔
باہر دا چلانا کوئی ضروری تو نہیں سی, اندر دا چلتا پیا بس ٹھیک ہے, ایتھے ہی لا دے. بالکل ہی بند کر دے, بالکل سادہ نہیں, ماڑی موٹی نہیں نا پسند, کوئی مسئلہ ہی نہیں, بس تھی سادہ چلا دو. میں تھوڑا کہہ رہا سادہ چلا. ٹھیک ہو گیا, ٹھیک ہو گیا. مشرکین مکہ جڑے سن وہ آپ نو اخلاق دا آلہ بھی مندے سن, صورت اور سیرت دا آلہ بھی مندے سن. توجہ, میرے پیغمبر نو امین بھی مندے سن, صادق الامین بھی مندے سن, دیانتدار بھی مندے سن, نیک بھی مندے سن. اور انہاں دا یہ عقیدہ سی کہ مکے دے اندر بلکہ عرب دے اندر اتنا حسین, اتنا جمیل, اتنا اخلاق دا آلہ, صورت دا سونا تے گفتار اور کردار دا سب تو بالا پیغمبر دی محمد دی مثل انسان ہے ہی کوئی نہیں. لیکن سارا کچھ منن دے باوجود پھر انہوں نے قتل دے منصوبے کیوں بنائے؟ نبی نو شیب ابی طالب دی جیل چ بند کیوں کیتا؟ نبی دے گل چ کپڑے پا کے وٹ کیوں دیتے؟ پیغمبر تے اوردیاں اوجریاں کیوں رکھیاں؟ میرے نبی علیہ السلام دیاں جوان بیٹیاں نو طلاقاں کیوں دیتی ہیں؟ آپ نو مکہ چھڈن تے مجبور کیوں کیتا گیا؟ جب تک نبی نے توحید دا اعلان نہیں کیتا اس وقت تک میرے محبوب اونا دے ہاں بڑے ہی چنگے سن، بلکہ صفا دی پہاڑی تے چڑھ کے سب تو پہلے نبی نے اپنا کردار پیش کیتا ہے کہ میرا بچپن مکے والے تھوڑے چ گزریا ہے، لڑکپن تھوڑے چ گزریا ہے، میری جوانی بھی تھوڑے چ گزر رہی ہے، پر حل وجدتمونی صادقا او کاذبا، تو ہاں سچا پایا کہ جھوٹا؟ جواب آیا ما جربناک الا صدقا، تیرے اندر سچائی تو علاوہ کچھ نہیں ویکھیا۔ جدو یہ گل آئی فرمایا میں تھانوں کہاں کہ صفا پہاڑی دی بیک سائڈ تو کوئی لشکر تھوڑے تے حملہ کرن والا ہے، پھر مان لو گے؟ جواب آیا بالکل منا گے۔ فرمایا بغیر ویکھن تو؟ اگو جواب آیا ساڑی آنکھاں دھوکھا کھا سکدیاں نے، محمد تیری زبان جھوٹ نہیں بول سکتی صلی اللہ علیہ وسلم۔ تو پھر فرمایا میں ایک گل کرن لگا ہوں بھی بالکل حق اور سچ ہے۔ وہ گل کیڑی ہے ذرا توجہ فرمائیے۔ صفا دی پہاڑی تے آقا چڑھے نے، مشرکین مکہ سامنے نے، فرمایا قولوا لا الہ الا اللہ تفلحوا تملکون العرب والعجم، مکے والے ہو فلاح پا جاؤ گے، عرب و عجم دے مالک بن جاؤ گے۔ تسی لا الہ الا اللہ کہہ دیو، جدوں لا الہ دی آواز انہاں دے کناں چ پیندی ہے، انہم کانوا اذا قیل لہم لا الہ الا اللہ یستکبرون ویقولون ائنا لتارکو آلہتنا لشاعر مجنون۔ فرمایا اس مجنون دے آنکھیں لگ کے، اس پاگل دے آنکھیں لگ کے معاذ اللہ، اس شاعر دے آنکھیں لگ کے معاذ اللہ، اپنے 360 چھڑ دئیے اے دے ایک نو مان لئیے۔
یہ آندا میرا کلا ہی سارا کچھ کری جاندہ ہے. اے جڑے ساڑھے 360 نے سارے مل کے بھی کچھ نہیں کر دے. یہ آندا میرا کلا ہی کری جاندہ ہے. وقال الکافرون ھذا ساحر کذاب. کہنے لگے تو جھوٹا ہے معاذ اللہ, تو تے جادوگر ہے. پہلو کی آندے ہیں, پہلو آندے ہیں سچ ہے, ہونا دے نے جھوٹ ہے. کیوں وجہ؟ کوئی زمین دا رولا ہے, کوئی زر دا رولا ہے, کوئی رشتے دے لین دین دا رولا ہے, کوئی صدارت وزارت دا رولا ہے. کسے دا حق تے نہیں ماریا, کسے دے حق تے قبضہ, کسے دی زمین تے قبضہ تے نہیں کیتا. آخر جرم کی یہ کیوں جنہ زبانہ چو کیا گیا تو سچ ہے, ہونوں زبانہ کہہ رہی ہیں تو جھوٹ ہے, ہونوں کہہ رہے ہیں تو جادوگر ہے. کیوں کیا ہے؟ اجعل الآلہۃ الہا واحدا ان ھذا لشیء عجاب. یہ کڈی عجیب گل ہے کہ تیرا ایک منیے تے آ جڑے 360 بیت اللہ دے اندر رکھے نے سارے ہی چڑھیے. میں صدقے نبوت دا اعلان کر کے, میں صدقے نبوت دا اعلان کر کے محمد نے پونڈان دی کھکر ہلائی. یہودی عیسائی ایرانی تورانی مکی ہاشمی ہندی چینی ملائی بنے سارے دشمن لہو دیتے ہائے. پھڑو مارو مارو دہائی دہائی. یہ ساڑھے علاوہ دا بے ادب جمعہ لئی پھر دا ایکو خدا دی خدائی. میرے تھوڑے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو مشرکین مکہ مکے دیاں گلیاں چ پتھر مار دینے تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرمان دینے اتقتلون رجلا ان یقول ربی اللہ. اس بندے نو کیوں قتل کرنا چاہندے ہو جڑا کہندا ہے میرا رب تے اللہ ہے, میرا رب اللہ ہے. مشرکین مکہ نے اخیر کر دیتی ہے صحابہ تے ظلم کرن والی. کتے بلال نو ماریا جا رہا ہے, کتے میری زنیرہ دیاں اکھاں دے اندر گرم سلائیاں کر کے پھیر دیتیاں گئیاں نے. میرے بی بی زنیرہ کہندیاں نے مکے دے مشرکو تسا میری دنیا نیر کیتی ہے, اللہ تھوڑی آخرت نیر کر دوے. تے ابو جہل آندا ہے زنیرہ میرے لات منات عزا حبل نے تیری بینائی کھولئیے, جدے نعرے مارنی ہے انہوں کہہ تینوں بینائی واپس دے. تے بی بی زنیرہ دیاں نے اللہ انہیں تیری توحید نو مینا مارے ہے, تیری اکائی تنہائی نو مینا مارے ہے. اللہ کے اکھاں نہیں سن چاہی دیاں ہون چاہی دیاں نے. وہ آندہ ہے کہ لات منات دے عزا حبل نے اکھاں دی بینائی کھولئیے, اللہ منو ہون اکھاں چاہی دیاں نے. آواز آندی ہے سنیرہ صبح دا سورج بعد چڑھے گا, اکھاں دی بینائی پہلو دے دیاں گا. سمیہ نو ماریا جا رہے ہے, نبی دے صحابہ نو مکے دیاں گلیاں چے رسیاں پا کے کسیٹھیا جا رہے ہے. یہ سارے منظر سامنے آئے تے مشرکین مکہ نہ دار الندوہ چ بہ گئے کٹھے ہو کے. پھر انہیں ظلم کرن دے باوجود بھی یہ دے کلمہ پڑھنا لے ودن ہی ڈے نے کر دے کو نہیں پہ. تے جیڑا ایک کریے دے دامن نو پھڑ لیں دے نا تے او محمد دا دامن چھڑن دا نا ہی نہیں لیں دا, یعنی کوئی انہا پکا ہو جاندہ ہے. قرآن بھی آندہ ہے نا الذین اخرجوا من دیارہم بغیر حق الا ان یقولوا ربنا اللہ.
نبی دے صحابہ نو مکے چو کیوں کڈیا گیا ہے؟ انہاں دا کوئی جرم نہیں سی، کوئی قصور نہیں سی، انہاں کو کہے دی جائیداد تے زمین تے قبضہ نہیں کیتا۔ صحابہ دا قصور سی الا ان یقولوا ربنا اللہ، وہ کہندے سن ساڈا رب اللہ ہے، ساڈا مشکل کشا اللہ ہے، ساڈا حاجت روا اللہ ہے، ساڈا مختار کل اللہ ہے، گنج بخش رنج بخش لج پال اللہ ہے۔ اس جرم دی وجہ تو مکہ چھڈن تے مجبور کیتا گیا، اور نبی علیہ السلام دا بھی یہی قصور سی۔ تو انہیں بہ گئے سر جوڑ کے دار الندوہ، ایک کہنے لگا اس طرح کرو انہوں قید کر دیو، محمد صلی اللہ علیہ وسلم انہوں نہ قید کر دیو، تے قید دے اندر ہی آپ ہی مر جائے گا، تے شیطان بھی وچ بیٹھا سی۔ وہ کہنے لگا انہوں قید کرو گے جڑے یہ دے محب نے نا، یہ دے یار نے، وہ جیلہ بھی توڑ لیں دے رہے، انہاں انہوں جیل توڑ کے کٹ کے لے جانا۔ اچھا دوجی گل لے وے او یخرجو کا، یا انہوں اس طرح کرو ایتھوں نا مکے چوں ہی کٹ دیو، کسے سیر تے نا ایک اونٹنی تے بن کے تے اونٹنی مکے جو باہر کٹ کے نسا دیو، آپ کتے ڈگ پے گا مر جائے گا۔ شیطان آندہ ہے بھی تیری گل ٹھیک نہیں، آندہ کیوں؟ فرمایا اونٹنی جس علاقے چ جائے گی یہ زبان چ مٹھاس ہی نہیں ہے، سارے لوگ یہ پھر تابعہ دار بن جان، یہ زبان چ مٹھاس ہی نہیں ہے، یہ بھی تھوڑا فیصلہ ٹھیک نہیں۔ تے ابو جہل آندا ہے او یقتلوکا، انہوں قتل ہی کر دیو۔ تے شیطان ابو جہل دی کمر دے اتے تھاپی مار دے، ویکھا گل تے تو کیتی ہے نا چوری، اے جیڑا مشورہ تیرا ہے ہی میرا ہے۔ وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ۔ انہاں کافراں نے بھی تدبیر کی تھی، کی نبی نو مارن دی، تے رب باندے نے مارن والے نالو بچان والا، اور ڈاڈا کی ہو گیا جی، جنہوں رب رکھے انہوں کون چکے، تے جنہوں رب مارن تے آئے انہوں بچا کوئی نہیں سکتا، تے جنہوں رب بچان تے آئے انہوں مار انہیں سارے میٹنگ کر کے کہنے لگے انہوں مارنا کنے میں بھی ذرا صاحب لاؤ، کہنے لگے ایک بندہ نہ مارے، ہر قبیلے دے نا 10 بندے جڑے نے نا یہ دے مکان دا محاصرہ کر لو، تے جدو نکلے گا بس مار دیا جی۔ ہن سارے کافر کٹھے ہو کے نبی دے مکان دے سوالے تلواراں پھڑیاں نے تے کٹھے ہو کے محاصرہ کر لیا، تے اتو آواز آوندی ہے میرے محبوب جی مکہ چھڈ کے تے تسی ان مدینے ٹر جو۔ اللہ میں نکلا کیویں، اگے بھی تلواراں نے، پیچھے بھی تلواراں نے، سجے کھبے تلواراں نے۔ فرمایا میرے محبوبہ تیرا کام میں اندروں مٹھ چ مٹی لے کے باہر سٹنا، اللہ آگے سٹاں گا پچھلے بچ جان گے، سجے سٹاں گا کھبے والے بچ جان گے، تے اللہ سٹاں کیویں، روشن دان بند نے، دروازہ بند دے، باریاں بند نے۔ فرمایا میرے محبوبہ دروازے دی سوراخ را تھوڑی جی مٹی باہر سٹ دے، مٹی باہر جائے گی تے میری قدرت دے کرشمے ویکھی میں چفیرے دے کافرانو انیاں کر دیاں گا۔ ویہنا رب بچانتے آئے، دن دا ٹائم ہے، دوپہر دا وقت ہے، رات دا ٹائم نہیں، تے آقا فرما دینے اللہ انہاں دیاں تلواراں لٹک دیاں رہ گئیاں، میرے آقا انہاں دیاں تلواراں دے تھلےوں نکل گئے، تے سونیاں اپنے نال تساں صدیق نو نال لینے، تے میرے آقا گئے سدھے ابو بکر دے دروازے تے گئے، تے علی نو کیا علی مکے والے دیاں امانتاں واپس کر کے نا تے میرے پیچھے مدینے آ جائیں، تے اب میرے بستر تے تو سو جا۔ ذرا غور کرو، تے حضرت علی نو پوچھنا والا پوچھا یار علی تینوں ڈر نہ آیا نبی دے بستر تے ستا ہے؟
تے مشرکین مکہ دے تلواراں اگے ہی کڈی پھردے سن تے تینوں ڈر نہ آیا بھی مشرکین مکہ تینوں مار دین گے. تے حضرت علی دا عقیدہ سنو. حضرت علی آندے نے جدوں محبوب نے زبان نبوت جو فرما دیتا سی پھر تو امانتاں واپس کر کے میرے پیچھے مدینے آنا ہے, جہان غلط ہو سکتا ہے, محمد دی زبان غلط نہیں ہو سکتی. جدو آقا نے فرمایا سی پھر علی دا کوئی وال بھی ونگا نہیں کر سکتا. ہن بستر نبی دا اتے علی ستا ہے. سبحان اللہ. علی دی عظمت بڑی ہے. علی دی جڑی شان دا منکر ہے میں تو مسلمان ہی نہیں مانتا, میں انہوں مسلمان نہیں مانتا. آئیے ذرا غور کیجئے, جیڑا علی دی عظمت دا منکر ہے میرے ہاں تے وہ مسلمان ہی نہیں. حضرت علی رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں آقا دے بستر تے سو گیا تے ادھروں جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام جا دروازہ کھڑکایا. اندروں آواز آئی کون؟ فرمایا میں محمد صلی اللہ علیہ وسلم. ابو بکر صدیق آندے نے سونے اندر تشریف لے آؤ. دوپہر دا ٹائم ہے, رات دا ٹائم نہیں, دوپہر دا. صحیح بخاری دی روایت ہے. اندر آؤ. آقا اندر آئے. فرمایا ابو بکر تھوڑا جہا علیحدہ تے ہو, تیرے نال میں کوئی خاص گل کرنی ہے. تے حضرت ابو بکر صدیق آندے نے محبوب جی میرے بچیاں جی بہ کے کر لو, مر جان گے تیرا راز اور نہیں کرن گے. نبی ابو بکر دا پورا کرانہ نبی دا ہم راز ہے. فرمایا ابو بکر اللہ نے کیا ہے مکہ چھڑ کے مدینے چلے جاؤ. ابو بکر نا گال سن, اللہ دے رسول اسمانی یا رسول, اللہ رسول میرا نام لے کے کیا ہے پی ابو بکر نو نال لے گئے. ہاں ابو بکر تیرا نام لے کے کیا ہے پی ابو بکر نو نال لے جاؤ. فبکا ابو بکر, ابو بکر نے جدو گل سنی تے زارو قطار رون لگ پہ. سبحان اللہ سبحان اللہ. ویکھو نا نبی دی زندگی دے دو سفر نے تاریخی. بھائیا ٹوپی والے تھلے بھائیا, دو سفر نے تاریخی. ایک سفر معراج دا, ایک سفر ہجرت دا. توجہ فرمایا, معراج دے سفر دا ساتھی جبریل بنے ہیں تے ہجرت دے سفر دا ساتھی صدیق بنے ہیں. جبریل سدرۃ المنتہا تے ساتھ چھڑ گیا ہے تے صدیق گھروں چلے ہے, مکے جو چلے ہے, سفر چ نالے, حضر چ نالے, بدر چ نالے, حنین چ نالے, تبوک چ نالے. میں قربان جاواں حضر چ نالے. اب ویکھ لے میرا ابو بکر اج قبر چ بھی نالے تے قیامت دے دن جدو قبراں پھٹنیاں نے پھر حوض کوثر تے بھی صدیق نال ہوئے گا, کیونکہ جنت چ بھی نبی دے نال ہی ہوئے گا. کیونکہ قرآن چ نال ہے نا من النبیین والصدیقین, اللہ نے نبی تے صدیق نو کٹھا کر دیتا ہے. فرمایا ابو بکر جلدی کرو نکلنا ہے. کار یار صدیق تیاری ساڈی ازلاں تو اے یاری. او یار کوئی سبحان اللہ چاہیے کرو. اگے سپیکر بڑا بونگا جے ہے, میں بڑی مشکل تقریر کرنا پیا. کار یار صدیق تیاری ساڈی ازلاں تو اے یاری, ہجرت دی منزل باری ساڈی ازلاں تو اے یاری. میری حاضر آقا جانے جد جان کراں قربانے, میرے وس وچ نہیں انکاری ساڈی ازلاں تو اے یاری. میرے آقا چڑے سور تے پیراں دیاں تلیاں پھٹ گئیاں. صدیق دی نگاہ پئی تے ابو بکر کی آندے نے کیوں سج گئے پیرن تیرے ہن کس لئی کندے میرے, تیری بن جاواں اسواری ساڈی ازلاں تو اے یاری. اللہ اکبر کبیرہ. میرے ابو بکر نال نے ایک عامر بن فہیر ہے, ایک عبداللہ بن عریقہ تھے جنہوں راہ دا پتہ سی. یہ عبداللہ بن عریقہ جڑا سی نا ہے کافر سی, لیکن نبی علیہ السلام نے دی زبان ہوئی سی. انہوں رستے دا پتہ ہی کدھروں کدھروں دی کھڑ گئے کھڑنا مدینے پہنچایا. یہ راہواں دا واقف سی قبر, لیکن ویکھ لو وہ لوگ کافر ہو کے بھی بے ایمان نہیں سن. اگر وہ چاہتا
تے مکے والے نے اطلاع دے سکتا، لیکن اس نے کافر ہو کے اپنی زبان تو نہیں پھریا، انہیں نبی علیہ السلام دا راز نہیں کسے نے دیتا بھی اس رات ہو جا رہے تے نبی علیہ السلام مکے جو نکلے نے تے بیت اللہ تے نظر پئی، موڑ موڑ پے ویکھن نالے ہنجو نے کیریاں، اللہ نے چک لیاں ایتھوں رزق دیاں ٹیریاں، کرساں نہ کرساں پھر زیارتاں تیریاں، رب نو معلوم ہے سی بات تقدیر دی، جو وسیندی ڈٹھی جگاں دے پیر دی۔ آندے کی نے او بیت اللہ چاندہ سی دل ایتھے پڑھدا نمازاں میں، لوکاں دے کنی پاندا نیک آوازاں میں، پاک خدا دے اگے کردہ نیازاں میں، پر تیری اولاد نائی نیک خمیر دی، جوک وسیندی ڈٹھی۔ حضرت ابو بکر صدیق نا او غار سور اج کتھے، جبریل آئے نا جدو لین واسطے تے جبریل آندے نے اللہ میں تھوڑے نبی نو کندیاں دے لیا ہوا، فرمایا جبریل دا 600 پارے، فرمایا جبریل تو نبوت دا وزن نہیں چک سکتا، اجے فرشتیاں دا سردار جبریل ہے، فرمایا جبریل تو نبوت دا وزن نہیں، یہ نبوت دا وزن چک سکتا ہے تے عائشہ دا باب صدیق ہی چک سکتا ہے۔ ابو بکر نے کندیاں دے بٹھایا گارے سور تے لے گئے، ذرا ٹھہر ونج سرکارے پہلے صاف کرے ساں غارے، منو جان جناب دی پیاری ساڑی ازلاں تویں یاری۔ ابو بکر نے حضرت علیہ السلام نو غار سور دے دروازے کے اتاریا، اندر وڑے جائزہ لیا، ساریاں کھڈانو اپنی چادر پاڑ پاڑ کے بند کیتا ہے، ایک سوراخ رہ گیا ہے، وہ دے گے ابو بکر نے ایڑی دے لئیے، فرمایا محبوب جی اندر تشریف لے ہو، اڈی اس کھڈ دے سوراخ دے اگے دیتی ہے، باقی سارے سوراخ بند کر دیتے نے۔ ابو بکر اندر تشریف لے آؤ نا، آقا اندر آؤں دے نے، سونیا محبوبہ آج گود صدیق دی ہوئے گی تے سر مصطفیٰ دا ہوئے گا۔ حافظ ابن حجر مکی نے میں اگلے دن پڑھ رہے اثر سالہ لکھیا، وہ آندے نے یفتح القرآن فی الریل، ایویں لگدا ہی جویں ریل چ قرآن کھلے ہیں۔ جدو نبی علیہ السلام نے ابو بکر دی گود چ سر رکھیا نا، دیکھو نا صدیق دا کرانہ کی ڈال ہے، نبی آخرت دے سفر چ جاندا ہے تے گود صدیقہ دی ہوندی ہے، تے نبی دنیا دے سفر چ جاندا ہے تے گود صدیق دی ہوندی ہے۔ سبحان اللہ، ہن گود صدیق دی ہے تے سر مصطفیٰ دا، سبحان اللہ، تے ایڑی اگے دیتی ہے، تے کالا ناگ جڑا نا وہ ڈنگ مار رہے ہیں، ادوں دے کالے نو بھی نبی تے صدیق کٹھے وارا نہیں کھادے تے اج دے کالے نو بھی کٹھے وارا کھاندے رہے۔ وہ کالا ناگ ڈنگ ماردا سی ابو بکر دی ایڑی تے اج دا کالا ڈنگ ماردا ابو بکر دے ایمان تے، معاذ اللہ۔ ابو بکر دے بارے چ ابو بکر نو گالیاں دتیاں جا رہی۔ اگر اس زمین دی دھرتی تے چراغ دین والے ہو سن لو میری گل دھیان نال، اگر زمین دی دھرتی تے صدیق مسلمان نہیں تے میں کسے نو مسلمان مندا ہی نہیں۔ اگر ابو بکر صدیق مومن نہیں نا تو میں کسے نو مومن مندا ہی نہیں۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی فرمایا سی ابو بکر تیرا ایمان ایک پلڑے تے پوری دنیا دا ایمان دجے پلڑے چ، پوری کائنات دا ایمان مل کے ایمان ابو بکر دا مقابلہ نہیں کر سکتا۔ اگر صدیق مسلمان نہیں تو ہے کون ہے؟ سانو دسو کیڑا مسلمان ہے؟ اور صدیق نے تو ادو میرے نبی نو منیا جدو مکے چ کہے نہیں منیا، جدو کسے سارا مکہ تردید کر رہا سی، کلی ماں ختیجہ تے ابو بکر صدیق تصدیق کر رہے سن، بیویاں جو اماں ختیجہ نے منیا، مرداں جو ابو بکر صدیق نے منیا رضی اللہ تعالی عنہ۔ ہن گود ابو بکر دیئے تے سر مصطفیٰ ہے، تے جو کالے ناگ نے ڈنگ مارے تے ابو بکر دی اکھاں چوں آنسو جڑے نے نا
اسی تے مکھڑا مصطفیٰ تے ڈگے اکھاں کھولیاں یار کی ہوئے میں کہوں منظر کیسا ہوئے گا جدو آقا فرماندے ہونگے یار کی ہوئے یار منظر بھی تو ویکھو نا جدو آقا فرماندے یار صدیق کی ہوئے تے ابو بکر آندے نے ہر مشکل سر تے چاساں میں لگیاں توڑ نباساں میں صدقے لکھ لکھ واری ساڑی ازلاں توئے یاری اللہ اکبر کبیرہ کی پسروری کرے بیانے پیا دس دا خود قرآن صدیق دی کار گزاری ساڑی ازلاں توئے یاری اللہ اکبر کبیرہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سبحان اللہ 3 دن تک اس غار دے اندر رہے اور ایک گل اور بھی سنو توجہ نبی علیہ السلام جدو مکے چو نکلے نے نا جیڑی اونٹنی تے سوار ہوئے اونٹ بھی ابو بکر صدیق دا ہے وہ سواری بھی ابو بکر دی تے جنہیں اس اونٹنی دی مہار پھڑی ہے نا عامر بن فہیرہ وہ غلام بھی ابو بکر دا ہے تے جیڑی چادر چ سمانے سفر بنیا سی وہ چادر ماں عائشہ صدیقہ دے سر دی چادر دوپٹہ ذرا غور کرو حضرت امی عائشہ صدیقہ دے سر دی چادر ہے غلام کوئی چیز ایسی نہیں جڑی نبی دے کول صدیق دی نہ ہوئے تے غار ثور چوں جدو نکلے نا 3 دن تک جڑا بکریاں دا دودھ جاندہ رہا نا غار ثور دے اندر وہ بھی ابو بکر صدیق دیاں بکریاں دا دودھ جاندہ رہا سبحان اللہ یہ کتھوں صدیق نو علیحدہ کرو گے نبی علیہ السلام نے جدو گھر دی 4 دیواری چو باہر ہون توجہ آقا گھر دی 4 دیواری چو باہر ہون صدیق نال نہ ہوئے کوئی ایک جگہ وکھا دیو فی جگہ دے وچ میں اس ذاکر نو 1 لاکھ روپیہ انعام دیا کہ آقا گھر دی 4 دیواری چو باہر ہون تے صدیق نال نہ ہوئے پوری زندگی ابو بکر سجے رہے نے تے عمر نبی دے کھبے رہے نے سبحان اللہ تے نبی علیہ السلام ایک دن مسجد نبوی داخل ہو رہے نے ابو بکر سجے نے عمر کھبے نے تو آپ نے دعا دے بادو پھڑیا فرمایا ہا قضا نباس یوم القیامہ قیامت دن اسی اٹھائے بھی ایویں جاواں گے آج بھی دیکھو نا روضہ رسول چ کٹھے ستے نے کہ نہیں بولو کٹھے ستے نے نا کوئی دنیا دی طاقت انہوں نے جدا کر سکتی قرآن آندہ جڑے نبی نوح دی کشتی چ بہ گئے وہ تے جنتی نے تے جڑے نبی دے روضے ہی سو گئے انہوں نے جنتی نہیں مان دے وہ بولو دے صحیح یار وہ بھی جنتی نے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نکلے تے ادھروں مکے چتلاواں ہو گئیں مکے والے آئے سارے کھرا کر دے غار ثور دے دروازے تے پہنچے تے اللہ نے مکڑی نو کیا مکڑی ایتھے جالا تان دے اگلے پاس مکڑی نو حکم دیتا تن دیوی جالا تو 3 دن تائیں آپ نو فوجی بنا لے تو نبی میرے دا ایتھے رکھوالا تو چاہت نہ اندر جاوے کسے شریر دی جوک وسیندی ڈٹھی جگان دے پیر دی اللہ پاک ویکھ لے بچان مارن والے نالوں بچان والا ڈاڈا ہے آؤندے نے تے ابو بکر صدیق آندے نے محبوب جی کافر تے غار ثور دے دروازے تے ہی پہنچ گئے نے تھلیو انہاں دے پیر نظر آؤندے نے تے آقا فرماندے نے صدیق گھبرانا ان اللہ معنا ساڈے نال تیجا رب تیجا کون ہے جس رب نے سانو مکیوں بچایا ہے انہاں دیاں تلواراں دے تھلیوں کڈیا ہے تے ایتھوں تک پہنچایا ہے وہ رب ایتھے بھی پہنچائے گا تے آندے نے یار جے ایتھے کو وڑیا ہوندا تے مکڑی نے جالا تے نہیں تڑیا ہونا اے کبوتراں نے ایتھے آنڈے تے نہیں دتے ہونے کبوتراں نو حکم دتا اڈ جا جوڑیا
سبحان ویکھو رب بچان دے کیویں کیویں منصوبے اور سبب پیدا کر وہ مارنا چاہتے نے تے رب بچانا چاہتا ہے رب بچانا چاہتا ہے اللہ نے کہا میرے محبوبہ تیرا وال بھی ونگا نہیں ہون دینا کافر سارے چلے گئے نے تے واپس جدو جاندے نے سارے کافر تے آندے نے یار غار سور دے اندر بھی نہیں تے ایتھے بھی نظر نہیں آئے اللہ اکبر کبیرہ میں قربان جاواں غار دے بوئے اگے ککر جاڑ اگایا اے کبوتران دے جوڑے نو حکم چا سنایا اے اللہ بچاون دا ہن ٹنگ بنایا اے اللہ بچاون دا ہن ٹنگ بنایا اے آلنا بناؤ خاطر میرے بشیر دی جوک وسیندی ڈٹھی جگاں دے پیر دی اللہ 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 مکڑی نو حکم دیتا تن دیویں جالا توں 3 دن تائیں آپ نو فوجی بنا لے توں نبی میرے دا ایتھے رہنا رکھوالا توں چات نہ اندر جاوے کسے شریر دی جوک وسیندی ڈٹھی جگاں دے پیر دی میرے آقا علیہ السلام نے جدوں غار سور نو چھڑیا ہے آپ نکلے ادھروں مکے جا کے اعلان ہو گیا ہے جڑا نبی دا سر لے آئے گا انہوں 200 اونٹ دیتا جائے گا انعام دے اندر جڑا ابو بکر دا سر لے آئے گا انہوں 100 اونٹ دیتا جائے گا ایک سراقہ بن مالک یہ 300 اونٹ دا لالچی تلوار پھڑدا ہے تیز گھوڑا لیندا ہے تے میرے نبی دے پیچھے نس پیندا ہے اگے جدوں دھوڑاں ہی دھمدیاں جا رہیاں نے ابو بکر آقا علیہ السلام نو فرماندے نے محبوب جی لگدا ہے کوئی پیچھے آ رہا ہے بڑی تیزی نہ آ رہا ہے جدوں ایک گھوڑے تے پہنچدا ہے تلوار چکدا ہے مارن واسطے تے دا گھوڑا جڑا او دے پیر زمین چ دنس جاندے نے تے آندا ہے محبوب جی ایک واری معاف کر دیو نبی نے معاف کیتا ہے پیچھے 100 اونٹ دا لالچ سی جدو نبی نے ایک واری معاف کیتا ہے ذرا غور کرنا پھر دوسری دفعہ وار کردا ہے پھر ایدہ گھوڑا دنس جاندا ہے پھر تیجی دفعہ وار کردا ہے پھر دنس جاندا ہے تے آندا ہے اللہ دے رسول ان مینوں معاف کر دیو میں اگوں کوئی وار نہیں کردا آقا فرماندے نے سراقہ جان لگیا میری گل سن لے تینوں اس وقت تک موت نہیں آئے گی جب تک تو کسرا دے کنگن نہیں پا لیویں گا آیا سر لینے تے کسرا دے کنگنا دی بشارت نبی نے دیتی سراقہ آندے نے میں واپس چلا گیا وقت گزرتا گیا میں کلمہ پڑھیا مسلمان ہو گیا مکیوں ہجرت کر کے آقا چلے گئے صحابہ بھی چلے گئے میں بھی مدینے ٹر گیا تے نبی علیہ السلام نے فرمایا سی تینوں اس وقت تک موت نہیں آئے گی جب تک کسرا دے کنگن نہیں پائے گا تے آندے نے میں بیمار ہو گیا آقا دنیا تو چلے گئے ابو بکر چلے گئے حضرت عمر دا دور سی کسرا فتح ہویا مالے غنیمت آیا تے حضرت عمر مالے غنیمت ادھر آپ خود پھولن ڈے نے ہجے حضرت عمر نے کدی مالے غنیمت نو ہاتھ بھی نہیں لایا فرمایا عمر جی کی گل خیر ہے فرمایا اس مالے غنیمت چو میں نا کسرا دے کنگن پہ لبنا جڑے سراقہ نو پانے نے تے سراقہ بیمار ہو گئے آج کل جویں بندہ ہوندا بھی ہونے ہی مر جانا ہونے حکیم طبیب کہنے لگے سراقہ تو مر جانا ہے سراقہ نے تو ہی آندے ہو میں مر جانا ہے میں کہنا میں نہیں مرنا فرمایا تھوڑیاں حکمتاں غلط ہو سکدیاں نے تھوڑیاں دعائیاں بے اثر ہو سکتی اے قبر والے دی گل غلط نہیں ہو سکتی جہان غلط ہو سکتا ہے محمد دی زبان نہیں غلط ہو سکتی آپ نے فرمایا سی تینوں موت نہیں آئے گی جب تک کسرا دے کنگن نہیں پائے گا کنگن تو میں پائے کو نہیں مر پہلو جانا ہے گل کو کرنا نہیں کرو اللہ اکبر پھر کسرا دے کنگن پے کسرا دا ایک تاج سی وہ تاج کسی صحابی نو وڈا آ رہا کسی نو چھوٹا وہ بھی تاج پورا آیا تے سراقہ دے سر تے پورا آیا تے جدو کنگن پائے تو ویکھ ویکھ کے روئی جاندے نے آندے نے کاش اج جو ہستی زندہ ہوندی جن نے اس بات دی بشارت دیتی سی تو ویکھ کے کنا راضی ہوندے اللہ اکبر ایتھوں آقا نکلے تے اگے چل دے جا رہے ہیں اگے ایک نا خیمہ آ گیا چل دیا نا خیمہ جنگل بیابان ہے
نبی علیہ السلام فرماتے نے ابو بکر پتا کرو کوئی خیمے چ ہے؟ جا کے ویکھیا تے ایک بڑھری جی ماں ہے، اما ماں بڑھری جی تے دا نام ہے ام معبد۔ فرمایا جی ایک مائی ہے خیمے دے اندر، بڑھری جی اما ہے۔ فرمایا اس ماں نو پوچھو کوئی کھان پین واسطے چیز ہے؟ توجہ، کھان پین واسطے کوئی چیز ہے؟ تے ماں ویندی ہے، توجہ ادھر میرے حال تے ویکھدی رہ جاندی ہے۔ ماں آندی ہے جنہاں راواں تو ننگ کے آئے ہو میں انہاں راواں تو قربان جاواں، جدن دی پیدا ہوئیاں میری آنکھ نے ایڈے سونے چہرے ویکھے ہی نہیں۔ اللہ اکبر۔ اما تو سانو کچھ کہہ نہیں، سانو بھوک لگی ہے، کوئی کھان پین واسطے چیز ہے ہی تے دے۔ تے ماں دی پتر میرا خاون نہ بعد چراغاں چ بکریاں چارن گیا ہے، تسی میری آ کلی چ آرام کر لو، شام نو آوندا ہے بکریاں لے کے تے تھانو دودھ چو چو کے رجا کے پیاواں گی۔ آقا فرماندے نے اما ساڈیاں واٹاں بڑیاں لمیاں نے، پینڈے بڑے ڈونگے نے، تے اے جڑی گھر چ بکری بنی ہے دودھ نہیں دیندی؟ پترے تے کئیاں سالاں دی بیمار ہے، انہیں دودھ کی دینا ہے تے کوئی کھلوتا نہیں جاندا، انہیں دودھ کی دینا ہے؟ تے آقا فرماندے نے اما اگر تو اجازت دیں تو تجربہ کر کے ویکھ لئیے۔ ماں دیے تھوڑے چہرے وینیاں تے حیران جان نو جی کردا ہے، تھوڑیاں گلاں سننیاں تے پریشان ہون نو جی کردا ہے، چہرے وینیاں قربان جان نو جی کر، میں کہنی ہے دودھ نہیں دیندی تسی آندے تجربہ کر لئیے۔ بڑی عجیب گل ہے، جڑیاں کئیاں سالاں دی بیمار نے دودھ کی دینا ہے؟ نبی نے صدیق وال ویکھیا، صدیق نے نبی وال ویکھیا، آقا مسکرائے، اور نبی دا مسکرانا بھی اس طرح ہی جویں بدلاں دے وچوں چن سامنے آ گیا۔ سبحان اللہ، اس نے یوسف دم عیسیٰ ید بیضہ داری آنچے خوبہ ہما دارن کے تو تنہا داری، مائیں بچے جنتی ہیں ایسے بہادر خال خال، چشم فلک نے اتنا حسین نہیں ویکھیا۔ پتہ نہیں لوگ ایڈا سونا نبی چھڑ کے، ایڈا سونا محبوب چھڑ کے امتیاں دا لڑ کیوں پھڑ دینے؟ وہ پیر دا لڑ تے تاں ہی پھڑی دا، پہلا پیر چھوٹا تے پہلا کوجا ہے، جنہوں ہن پھڑ لگا ہے وڈا ہے، تے جے رب نے سب تو وڈا سانو دیتا ہے، سانو چھوٹیاں پیچھے جان دی کی لوڑ ہے؟ بول دے نہیں جانے نہ نکالے پہلے رہے۔ ہائے ہائے ہائے۔ اما چون دی اجازت دے، ویکھو اینو پیر آندے نے، اج کل دا پیر ہوندا نا تے اتھوں پھیرا وج جاندا، نہ مائی رہندی نہ بکری رہندی۔ بول دے یہ تے چون دیاں اجازتاں منگن دے ہے، تے اج کل دے پیر دا پھیرا قلعہ کلی بھی کھالی تے قلعہ بھی کھالی۔ لیکن او جنہ راواں تو گزر گیا، قدم قدم پہ برکتیں، نفس نفس پہ رحمتیں، جہاں جہاں سے وہ شفیع آسیاں گزر گیا، جہاں نظر نہیں پڑی وہاں رات ہے آج تک، وہی وہی سہر ہوئی جہاں جہاں گزر گیا۔ وہ کائنات جیسا لے آؤ جسے، اچھا نہیں مردے جاؤ چولو۔ میرے پیغمبر نے بکری دے تھڑانو ہاتھ لایا بسم اللہ پڑھ کے، تے ایویں معلوم ہوندا سی یہ بکری مدتاں تو اس مسافر دا ہی انتظار پہ کر دیئے۔ اماں کو برتن ہے ہی، ماں چھوٹی جی گلاسی لے کے آئی بھی چلو کھچیاں کھچیاں کو تار نکلی آئے گی، پر ماں نو کی پتا ہی کون آیا ہے، انہوں کی علم سی، یہ جدر جاندہ ہے رب دیاں رحمتہ نال ہی ہوندی ہے۔ گلاسی آئی، گلاسی دودھ دی پر گئی، جگ آیا، پتیلی آئی، جو ہے اسی نا وہ کہڑا جنگل بھی آبان سی، کیڑی سٹیل دی دکان سی، برتن بھی پر گئے نے، تے پے ابو بکر نے خود پیتا ہے، عامر بن فہیرہ نے پیتا ہے، تے آقا نے پیتا ہے، تے اماں نو بھی پیایا، پیٹ بھی بھرے نے، برتن بھی بھرے نے، تے او بکری دے تھن بھی بھرے نے۔ سبحان اللہ، اے بکری جیڑی ہے میرے نبی دے جان تو بعد 1 سال 2 سال 3 سال نہیں 18 سال زندہ رہی ہے، تے 18 سال دودھ دیندی رہی ہے۔ اوے کر کے منزل ایک جگہ تے پہنچیا نبی حقانی،
رستے اوپر تمبو اندر تے ڈٹھی ایک زنانی معبد نام بتاول سی مسکین نمانی کر دے اندر بکری بنی تے لاگر درد رجانی آقا فرماندے نے اما ہے کچھ کھاون پیون کارن تے چیز تیرے گھر کائی اوے صدقے جاواں کچھ نہیں حاضر مائی نے عرض سنائی اما اے چون دی اجازت دے دے جاؤ چولو چھڑ گے تنگی فاکے سارے تے برکت شاہ ابراراں وہ سارا ٹبر دودھ پیا پیوے تے گزرے نی سال 18 میرے آقا اتھو اگے سفر شروع ہوئے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام چل دے اللہ اکبر کبیرہ پہنچ جاندے نے مقام قباء تے جتھے مسجد قباء ہے اوتھے پہنچ دے نے عبداللہ بن سلام یہودیاں دا بہت بڑا عالم ہے تے جدوں میرے پیغمبر پہنچے ایسرا نبی علیہ السلام بیٹھے نے تے ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ نا دی داری چنا سفید کچھ وال سن تے نبی علیہ السلام نو بھی آقا نو بھی ویندے نے لیکن ابو بکر دے چہرے تے بھی بڑی نورانی ہے سی جیڑا ہوندہ ہے نا وہ ابو بکر نو ہی محمد رسول اللہ سمجھی جاندے مقام قباء جدو ویکھیا نا منظر ابو بکر نے بھی سارے لوگ میرے ہی سلام لیندے نے تے سمجھدے نے اے ہی نبی ہے تے ابو بکر اٹھے تے اپنی چادر تان کے نا نبی پاک دے اتے کھلو گے تاکہ پتہ لگے غلام کون ہے تے آقا کون ہے ابو بکر نے ایسنا اپنی چادر ہی نبی پاک دے اتے توپ سی نا ایسنا چادر اتے تان کے نا تے ابو بکر کھڑے ہو گئے تاکہ پتہ لگے پھر نوکر کون ہے غلام کون ہے تے آقا کون ہے پھر لوگاں نے پہچانے بھی ہے تے ابو بکر صدیق نے تے جڑا چادر دے تھلے بیٹھا ہے پوری کائنات دا سردار محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ہن عبداللہ بن سلام یہودی آئے نا تے آن کے جگہ دے پیر نو ویندے نے یہ عالم نے بڑے بڑے عام بندہ نہیں تے جگہ دے پیر دے چہرے نو ویندے نے تے فرماندے نے واللہ ما حاصل وجہ لیسا بے وجہ قذاب عبداللہ بن سلام فرماندے نے ایڈا سونا چہرہ کائنات کے جھوٹے بندے دا ہو ہی نہیں سکدا اللہ تے نبی علیہ السلام نے پہلا خطبہ دیتا ہے مقام قباء تے افش السلام سلام عام کر دیو عطیم الطعام ایک دوسرے دیاں دعوتاں کریا کرو واصل الارحام تے صلہ رحمیاں کریا کرو اگے سلو باللیل والناس نیام دنیا سو جائے تسی اللہ دی عبادت کریا کرو تہجد پڑھیا کرو تدخل الجنت بسلام یہ 4 کم تسی کر لو تے جنت دی ضمانت میں محمد دے دینا وا سبحان آئیے نبی علیہ السلام 3-4 دن یہ مسجد قباء اوتھے بنائی اوتھوں پھر آپ چل دے مدینہ الرسول ادوں یسرب سی پہلا نا بعد مدینہ بنے ہیں پھر مدینہ الرسول بنے ہیں یسرب کھجوراں دا علاقہ سی اور مکہ شہر اوے جدے واسطے دعاواں ابراہیم خلیل نے کیتیاں نے تے مدینہ شہر ہوئے جدے واسطے دعاواں رب دے حبیب نے کیتیاں نے اللہ تھانو مکے مدینے دی حاضری نصیب فرمائے اللہ ماننو جی کر دائے ٹھنڈیاں ٹھنڈیاں ہواواں مدینے دیاں دل لگدا نہیں پاکستان اندر ساڑی جان مدینے دی جان اندر وعدہ ہو جائے میرے ایمان اندر جا زیارت پاواں مدینے دیاں
اوے دساں مدینے دا کی سونا گھر کر سونا جی جی سونا دل کھچ دیاں وانگ مشوقاں دے پیٹاں بکریاں گاواں مدینے دیاں سبحان اللہ اے شربت سندل کس کم دائے اے شربت بزوری کس کم دائے پانی پین والا زم دائے مکے وچ جا کے پانی پیواں نالے کھجوراں کھاواں مدینے دیاں میرے آقا قباء تے جدن پہنچے 23 ستمبر 622 عیسوی 8 ربیع الاول تے سوار دا دن ہے جدو نبی علیہ السلام مقام قباء تے پہنچے آپ قباء تے 4 دن رہے اللہ اکبر ایتھے ہی مسجد قباء دے اتے ہی آن کے بنو عمر بن عوف آیا ہے وہ 10 دن ایتھے نبی علیہ السلام 14 دن ہوندہ ہے 24 دن ہوندہ ہے نبی علیہ السلام نے مقام قباء تے قیام کی تھا اس تو بعد آپ مدینے ہی داخل ہوئے تے جدو مدینے چ داخل ہوندے نے پے تے گل سنن والی ہے چھوٹیاں چھوٹیاں بچیاں نے طلع البدر علینا من سنیات الوداعی واجب الشکر علینا مع دعا للہ دائی تے گل لگے بھی سننے والی جے فرمایا ایوہ المبعوث فینا جیتا بے امر مطاعی تے پنجابی دا ترجمہ کیے اللہ قاری عبدالحفیظ صاحب فیصلہ آبادی اللہ انہاں دی قبر نو جنت دا بغیچہ بنا فرماندے نے اسی کڑیاں قوم انصار دیاں سبحان اللہ جند جان نبی تو وار دیاں اج چن خوشی دا چڑیا نی نبی قدم مدینے تریا نی اج چن خوشی دا چڑیا نی نبی قدم مدینے تریا نی اج شہر مدینہ ٹھریا نی واہ رون کا شہر بازار دیاں اسی کڑیاں قوم انصار دیاں جند جان نبی تو وار دیاں نبی پاک مدینے آئے نی اللہ رحمت می برسائے نی رب سونے چانن لائے نی بوندہ برسیاں باغ بہار دیاں اسی کڑیاں قوم انصار دیاں جند جان نبی تو وار دیاں آیا پیر حقانی نی مائی آمنہ دا دل جانی نی جبریل جس دا دربانی نی اسی گولیاں نبی سردار دیاں میرے آقا علیہ السلام مدینے چ داخل ہوندے نے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دی اوٹھنی جیڑی ہے سارے امیر لوگ نے کوئی تحفہ پیش کردا ہے ہر بندے دا دل چاہندا ہے کہ آقا میرے گھر آن میرے گھر ٹھہرن بڑے بڑے عمراء نے مدینے جنہ تیاری کی تھی تے ایک غریب جہا آدمی ہے ابو ایوب انصاری تو دی بیوی آندی ہے اللہ علیہ تو بھی کوئی تیاری کر لینی سی تینوں پتہ ہی کو نہیں اج پوری کائنات دا سردار آیا ہے تے تو گھر بہ رہے ہیں تے ابو ایوب انصاری آندے نے اللہ علیہ جے تے انہوں مالدارہ نہ پیارے تے پھر تے ساڑھی واری نہیں ہونی تے جے انہوں غریبہ نہ پیارے تے پھر ساڑھے تو علاوہ مدینے غریب ہی کونے ہر گھر آپ تیاری کی تھی ایسی کل امیران
کرن امید اجے میں گھر آون روشن بدر منیرا سی مسکین ایوب انصاری بھی مقبول ربانا اس جیانا وچ مدینے آجز ہور نمانا کپڑا انن کار ہمیشہ اس محبوب غفاری ادبوں اس دی خدمت اندر بیوی عرض گزاری تے کی آندی ہے وے شوقوں شہر مدینے اندر وے ابو ایوب ہے وے شوقوں شہر مدینے اندر عجب تیاری ہوئی صد افسوس تیرے دل اندر فکر خیال نہ کوئی ابو ایوب کی آندے نے زار ہووے تے زور لگاواں تے شان شنگار وکھاواں نہیں تے میرے تائیں مکدی گل مکاواں نہیں تے میں تیرے تائیں مکدی گل مکاواں جے اوتھے دولت زار منظوری تے ساڈے بعد سانو نہیں ٹوئی جے او شاہ مسکینہ تے وے راضی تے ساڈے باج نہ کوئی آقا فرماندے نے میری اٹھنی نو چھڑ دیو جتھے بیندی اینو بیاندے جتھے اینو رب نے بٹھانا نا اتھے ہی انہیں بہنا ہے اتھے ہی بہنا ہے اتھے ہی انہیں بہنا ہے اٹھنی نو چھڑ دیتا گیا اٹھنی چلدی جا کے ابو ایوب انصاری دے دروازے دے اگے بہ گئی پھر نبی علیہ السلام ابو ایوب انصاری دے کر رہے ویکھو نا اللہ دے نبی نو غریبانہ بھی پیار سے امیرانہ ہی نہیں غریبانہ نبی علیہ السلام دی دعا بھی اللہم احیینی مسکیناً وامیتنی مسکیناً واحشرنی فی زمرۃ المساکین اللہ مسکین کر کے منو زندہ رکھی مسکین کر کے ماری مسکینہ چو اٹھائی تے اماں جی عائشہ صدیقہ فرما دیا نے محبوب جی یہ تسی کی دعا کر دو مسکین کر کے زندہ رکھی مسکینہ چو اٹھائی مسکینہ نہ فرمایا عائشہ اگر تو چاہنی ہے نا قیامت نو اللہ تینو قریب بٹھائے احب المساکین مسکینہ نو کول بٹھایا کر ان اللہ یقربک یوم القیامہ آج مسکینہ نو تو کول بائیں دی قیامت نو رب تینو کول بائے گا تو اللہ تعالیٰ سانو سارے انو نبی علیہ السلام پھر مدینے دے اندر ہی 10 سال گزارے نبوت تو بعد آپ نے 10 سال جڑے نے وہ گزارے اور پھر آپ دنیا تو رحلت بھی مدینہ شہر دے اندر ہی پائی آج آپ دی قبر پاک بھی اس مدینے دے اندر ہے اللہ تعالیٰ سانو سارے انو ہے بھئی عورت جڑی قبرستان جا سکتی کوئی عرض نہیں لیکن اتنے جا کے رونا نہیں وہ قرآن نہیں پڑھنا وضو تو بغیر قبرستان جا سکتے ہو کوئی عرض نہیں اتنے کیڑی نماز پڑھنی وضو بغیر درود پڑھ زبان پاک ہوندی ہے درود پڑھ سکتے ہو وضو تو بغیر قرآن پڑھ سکتے ہو کوئی مسئلہ نہیں جراباں تے مسا بالکل کرنا چاہیے اور گڈ کے اور تن کے کرنا چاہیے باب المسح علی الجوربین محدثین باغ بنے نے احادیث دے بار کہ جراباں دے اتے مسح دا باب ہے حضرت علی پوری زندگی جراباں دے مسح کرتے رہے نے حضرت ابو موسیٰ عشری کرتے رہے نے برا بن عازب کرتے رہے نے معاذ بن جبل کا نبی دے بڑے صحابہ نے جڑے جراباں دے اتے مسح کرتے رہے نے اور وضو کر کے نا جراباں پہن لیا کرو تے بعد تسی مسح کر سکتے ہو کوئی عرض نہیں بہترین نبی علیہ السلام نے سہولت دیتی ہے اللہ اکبر کبیرہ اس واسطے مسح کیتا جا سکتا ہے کوئی عرض نہیں آج کل سردی ہے پانی بڑا ٹھنڈا ہوتا ہے جدو شریعت نے سانو یہ ڈھل دیتی ہے تو پھر سانو یہ کرنا نہیں چاہیے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی اللہم صلی علی محمد وعلی آل محمد
كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب ارحمهما كما ربياني صغيرا ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب اللهم اشف مرضانا مرضى المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات عاذب الباس رب الناس واشف انت شافي لا شفاء الا شفاؤك شفاء لا يغادر سقما اللہ جتنے مسلمان بیمار نے صحت عطا فرما جنہیں دکھی لاچار نے دکھ دور فرما جنہیں پریشان نے پریشانیاں دور فرما جنہیں دنیا تو چلے گئے انہاں دی بخشش فرما اللہ ساڈے حالات تے رحم فرما ساڈے گناہاں نوں درگزر فرما نیک تمنا آرزواں پوریاں فرما اللہ بھائی جمیل پٹی صاحب دے والدین دیاں قبراں نوں جنت دیاں کیاریاں بنا اللہ بھائی جمیل پٹی صاحب دے والدین دیاں قبراں تے کروڑاں ارباں خرباں رحمتاں نازل فرما ساڈے ملک سرفراز صاحب اللہ انہاں دے والدین نوں صحت عطا فرما اور انہاں دیاں کلی پریشانیاں معاملات نوں اللہ آسان فرما اور بھی جتنے ساڈے دوست احباب بزرگ بچے تشریف لے آئے اللہ سب دا آنا قبول فرما جنہ دیاں ماواں بیمار نے شفاواں عطا فرما جنہ دے والدین میرے سمیت چلے گئے اللہ انہاں دی بخشش فرما اللہ میری اہلیہ دی قبر نوں جنت دا بغیچہ بنا اللہ جتنے بزرگ بچے ماواں بہناں بیٹیاں آئیاں اللہ انہاں سارے نوں دنیا آخرت دیاں نعمتاں نال مالا مال فرما اللہ جڑے بے اولاد نے نورینہ اولاد نصیب فرما شیخ آصف صاحب ساڈے بھائی تشریف لے آئے اللہ انہاں دے رزق کاروبار چ برکات نازل فرما اللہ جو سنیا سنایا عمل دی توفیق عطا فرما میرے اللہ شرک و بدعات دا کلا کما فرما توحید و سنت دا عالم بلند فرما اللہ جتنے مسلمان بے نماز نے اللہ نمازی بنا اللہ جنہیں بے اولاد نے نیک اولاد نصیب فرما اللہ جنہ دے جو عزیز و اقارب چلے گئے اللہ انہاں دی بخشش فرما ربنا اغفر لنا ولاخواننا الذین سبقونا بالایمان ولا تجعل فی قلوبنا غلا للذین آمنوا ربنا انک رؤوف رحیم ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین